چل پڑھ کے نات پڑھ ہے دل دی تمنا ریاض الجنات وچ مولا سانو تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے تیرا علم مولا بڑا ہی نرالا میں ویکھا نظارہ تو مینوں بلالا تو مینوں بلالا میں ویکھا نظارہ حرم دا چوبارہ مینوں اجڑے اسود دا بوسا کرا دے او رمضان دا ہووے پاک مہینہ او اکھیاں دے ساویں ہووے بس مدینہ میں سحری کراں نالے افطاری ریلے کھجوراں دے زمزم سورج کے پلا دے اور روزے چلیٹے نیرنیار کیرے انوکھے سی سانو تے او پیار دین دے وفاداری یارا تے وفادار پیارا تو کھا پانچے سانو تو مکھڑے وکھا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے تیرا علم مولا بڑا ہی نرالا میں ویکھا نظارہ تو مینوں بلالا تو مینوں بلالا میں ویکھا نظارہ حرم دا چوبارہ مینوں اجڑے اسود دا بوسا کرا دے وہ تمام دوست احباب بھائی صفحہ دے اوپر بیٹھو ترتیب وائز اللہ پاک تہاڈا بیٹھنا قبول کرے پروگرام دا آغاز شروع کرائیے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضی حضرات سالانہ 2 روزہ جلسہ منڈا پنڈ جس کا باقاعدہ انعقاد ہو چکا ہے اور اس کا باقاعدہ آغاز تلاوت قرآن مجید سے ہوا چاہتا ہے میں تلاوت قرآن پاک کے لیے دعوت دوں گا مرکز حاضہ کے مدرس قاری شبیر احمد صاحب وہ مائک پہ تشریف لائیں اور تلاوت قرآن پاک ارشاد فرمائیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إن للمتقين مفازا حدائق وأعنابا
وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا بسم الله الرحمن الرحيم إن للمتقين مفازا حدائق وأعنابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا
ويقول الكافر يا ليتني كنت ترابا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. جزاکم اللہ خیرہ. اب تلاوت قرآن مجید کے بعد نعت رسول مقبول کے لیے جامعہ سلفیہ کے طالب علم ساہیوال سے جو تشریف لائے ہیں محترم ضیاء الرحمن فاروقی صاحب، میں انہیں دعوت دوں گا وہ اسٹیج پہ تشریف لائیں اور نعت رسول مقبول. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سلام کا جواب دیو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، ہر ایک وچ فرق ضرور ہے. ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر تے کوئی مجبور ہے. ایک گل نو یاد رکھا بد، ہر ایک نے مرنا ضرور ہے. اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا. تو ہے مالک کلا کل جہاناں دا، تو ہے مالک کلا کل جہاناں دا. کون کرے انکار ربا تو مخلوق وکری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے.
کئیاں ساری عمر نہ نیتے کئی لب دے پھرن مسیتے شوق اذاناں دا شوق اذاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں او بندہ نہیں او جیڑا تیرا شکر گزار نہیں او بندہ نہیں او جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے تے فرق ایماناں دا تے فرق ایماناں دا کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار اللہ جڑے لوکی تیرے در اتے آندے نے بھر بھر جھولیاں او گھراں نوں او جاندے نے کیوں تو ڈاڈا گئے لجپال بڑے پیار والا جملہ تو ڈاڈا گئے لجپال تو رکھنا ہی آپ خیال اپنے مہماناں دا او تجھے اللہ دے مہمان ہی ہونا اللہ تعالیٰ دے گھر مسجد دے اندر آئے جے اللہ تعالیٰ اپنے مہماناں دا آپ ہی خیال رکھ دینے تو ڈاڈا ہے لجپال تو رکھنا ہی آپ خیال اپنے مہماناں دا اپنے مہماناں دا کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار آمینہ دا لال آیا سینہ ٹریا آمینہ دا لال آیا سینہ ٹریا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا سینہ ٹریا تائیوں سارا جگ ہی مرید بنیا حلیمہ جد دیکھیا تے ویکھ دی رہی تکیاں دا سونے نو تے چھڈ کے نہیں گئی تے سادیا دے گھر دی تے سادیا دے گھر دی جاگیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا ویڑے وچ چلدا نواب سونا اے پھلاں وچوں پھل جو گلاب سونا اے پھلاں وچوں پھل جو گلاب سونا اے سادیا دے ویڑے وچ سادیا دے ویڑے وچ چن چڑھیا چن نے بھی چن دا ہے کلمہ پڑھیا چن نے بھی چن دا ہے کلمہ پڑھیا چن ول انگلی اٹھاندا سونا اے ٹوٹے کر جگ نو وکھاندا سونا اے ٹوٹے کر جگ نو وکھاندا سونا اے تے سارے رسولاں دا تے سارے رسولاں دا امیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا اوندے حسن و جمال دی مثال کوئی نہ آمینہ دے لال جیا لال کوئی نہ آمینہ دے لال جیا لال کوئی نہ فاروقی بھی دوانائے فاروقی بھی دوانائے آخیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹریا تائیوں سارا جگ ہی مرید بنیا السلام علیکم مختصر تلاوت قرآن پاک ارشاد فرمان گے اس بعد ایک ساڑے مہمان آئے ہوئے حافظ زید صاحب مختصر خطاب فرمان گے اور سٹیج دے جلوہ فروز نے اس ٹائم قاری حنیف ربانی صاحب اور محترم ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب
ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਬਲਾਲ ਸਾਜਦ ਡੋਗਰ ਸਾਹਿਬ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਚੁੱਕੇ ਨੇ। ਨਾਜ਼ਮ ਆਲਾ ਮਰਕਜ਼ੀ ਜਮੀਅਤ ਅਹਿਲ ਹਦੀਸ ਪਾਕਿਸਤਾਨ ਅਬਦਰ ਰਸ਼ੀਦ ਹਜਾਜੀ ਸਾਹਿਬ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਚੁੱਕੇ ਨੇ। ਔਰ ਇੰਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਇਹ ਵਕਤਨ ਫਵਕਤਨ ਸਾਰਿਆਂ ਦਾ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪਣੇ ਆਪਣੇ ਟਾਈਮ 'ਤੇ ਇੰਸ਼ਾਅੱਲਾ ਖਿਤਾਬਾਤ ਸ਼ੁਰੂ ਹੋਣਗੇ। ਸਭ ਤੋਂ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇੰਸ਼ਾਅੱਲਾ ਬਿਲਾ ਤਾਖੀਰ ਖਿਤਾਬ ਆਮ ਹੋਏਗਾ कारी हनीफ रबानी साहब का। तो तमाम हजरात तमाम दोस्त अहबाब मस्जिद तशरीफ लै आउन ਜਿਹੜੇ इस इंतज़ार च ने कि कदों खिताब शुरू होवे तो कदों मस्जिद जाइए। इंशाअल्लाह ताला बहुत जल्द 2 4 5 10 मिनट इंशाअल्लाह कारी हनीफ रबानी साहब का खिताब शुरू होने वाला। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة
يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد بسم الله الرحمن الرحيم. قل هو الله الصمد الله الصمد لم يلد ولم يولد بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. صرف 5 منٹ کے لیے محترم حافظ زید خادم صاحب. بسم الله والصلاة والسلام على رسول الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. وقال النبي صلى الله عليه وآله وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. صدق اللہ العظیم. اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، آقا ہے چاند تو ستارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ. اس قوم کو تم بیدار تو ہو لینے دو، یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ. حضرات، کون صحابہ جن کے بارے میں میرے رب نے قرآن میں تقریباً 700 کے قریب آیات نازل فرمائی. تورات، انجیل، زبور کتابیں پہلی، مگر تذکر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے صحابہ کے تورات کے اندر نبی موسیٰ کے ماننے والوں کا ذکر 13 مرتبہ آیا ہے، مگر مصطفیٰ کے ماننے والوں کا ذکر 17 مرتبہ آیا ہے. انجیل کے اندر نبی عیسیٰ کے ماننے والوں کا ذکر 3 مرتبہ آیا ہے، مگر مصطفیٰ کے ماننے والے صحابہ کا ذکر 7 مرتبہ آیا ہے. زبور کے اندر نبی داؤد کے ماننے والوں کا ذکر 2 مرتبہ آیا ہے، مگر مصطفیٰ کے صحابہ کا ذکر 5 مرتبہ آیا ہے. کتابیں پہلی ہیں مگر تذکر محمد رسول اللہ کے صحابہ کے ہیں. جس طرح قیامت تک کوئی نیا نبی نہیں آ سکتا، اسی طرح قیامت تک کوئی نیا صحابی بھی نہیں آ سکتا. حضرت سعید بن زید رضی اللہ عنہ فرماتے ہیں
میں نے یہ حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے خود سنی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندے کو عمر نو مل جائے، عمر نو 1780 سال ہے، اس کے 1780 سال کی زندگی کی عبادات، نمازیں، روزے، زکوٰۃ، حج ایک پلڑے کے اندر، مگر میرے صحابی کا کھڑے کھڑے میرے چہرے پہ دیکھ لینا ایک پلڑے کے اندر، مگر اس بندے کی عمر نو کی عبادت میرے صحابی کے ایک نظارے کا مقابلہ نہیں کر سکتی۔ آج کہتے ہیں کہ صحابہ بدل گئے تھے مگر چار ہی حق پر تھے، لیکن قرآن میں تو اللہ نے صحابہ کی عظمت بیان کی ہے۔ کون صحابہ؟ اولئک علیہم صلوات من ربہم صحابہ۔ کون صحابہ؟ اولئک حزب اللہ صحابہ۔ کون صحابہ؟ الا ان حزب اللہ هم المفلحون صحابہ۔ کون صحابہ؟ فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا صحابہ۔ کون صحابہ؟ اولئک كتب علیہم الایمان صحابہ۔ کون صحابہ؟ وکرہ الیکم الکفر والفسوق والعصیان صحابہ۔ کون صحابہ؟ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی صحابہ۔ کون صحابہ؟ لہم مغفرۃ واجر عظیم صحابہ۔ کون صحابہ؟ رضی اللہ عنہم ورضوا عن صحابہ۔ کون صحابہ؟ اولئک هم المؤمنون صحابہ۔ کون صحابہ؟ اولئک اصحاب الجنہ صحابہ۔ کون صحابہ؟ ہم فیہا خالدون صحابہ۔ کون صحابہ؟ اولئک هم المؤمنون حقا صحابہ۔ کون صحابہ؟ اولئک هم الصادقون صحابہ۔ کون صحابہ؟ اولئک هم المہتدون صحابہ۔ کون صحابہ؟ اولئک هم الفائزون صحابہ۔ کون صحابہ؟ اولئک هم الراشدون صحابہ۔ کون صحابہ؟ اولئک هم الصادقون صحابہ۔ کون صحابہ؟ اولئک هم المؤمنون صحابہ۔ کون صحابہ؟ اولئک علی ھدی من ربہم صحابہ۔ او دشمن صحابہ بتا ذرا تجھے کیوں انکار صحابہ کا؟ او دشمن صحابہ بتا ذرا تجھے کیوں انکار صحابہ کا؟ ہر حال میں تجھ سے پوچھے گا یہ تابعدار صحابہ کا۔ میری جان صحابہ کے حق میں، میرے ارمان صحابہ کے حق میں، ساری دنیا کے غیرت مند انسان صحابہ کے حق میں، وما علینا الا البلاغ المبین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وتلك حجتنا إبراهيم على قومه نرفع درجات من نشاء إن ربك حكيم عليم۔ ووهبنا له إسحاق ويعقوب كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين۔
وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين ومن آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم ذلك هدى الله يهدي به من يشاء من عباده ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون صدق الله العظيم ماشاءاللہ جزاکم اللہ. یہ تھے قاری حنظلہ راشدی صاحب جو نہایت خوبصورت انداز میں تلاوت قرآن مجید ارشاد فرما رہے تھے. اب بلا تاخیر خطیب پاکستان جانشین یزدانی حضرت مولانا قاری حنیف ربانی صاحب ان کا خطاب ہوگا. ان کے حکم پہ ہی ان کے بیٹے سمیع اللہ ربانی صاحب کا ہی ایک نظم ہوگی چھوٹی سی, اس کے بعد قاری صاحب کا خطاب ہوگا انشاءاللہ. سمیع اللہ ربانی صاحب یہ قاری صاحب کا بیٹے ہیں, یہ نظم پڑھیں گے قاری سمیع اللہ ربانی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دعا فرماؤ اللہ پاک ساڑے سارے دی اج دی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور قبول فرما کے ساڑے سارے دی نجات دا ذریعہ بنائے. بڑے ہی اختصار دے نال نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عظمت اور عفت حوالہ دے نال چند اشعار پیش کریں گا. شاعر کہندا ہے جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا ہے. جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا ہے. جس دل وچ پیارے محمد دا اس دل وچ نور آ جاندا ہے. میں تور دی عظمت مندا ہاں پر بکری شان مدینے دی. میں تور دی عظمت مندا ہاں پر بکری شان مدینے دی. جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے تور آ جاندا ہے. جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے تور آ جاندا ہے. جس دل وچ پیارے محمد دا اس دل وچ نور آ جاندا ہے. جنوں مل جائے قربت سوہنے دی او نیڑے رب دے ہو جاوے. جنوں مل جائے قربت آقا دی او نیڑے رب دے ہو جاوے. جیڑا ہووے دور محمد تو او رب تو دور ہو جاندا ہے. جیڑا ہووے دور آقا تو او رب تو دور ہو جاندا ہے. او دا ویکھ اشارہ انگلی دا
ٹوٹے ہو کے جڑدا ہے او دا ویکھ اشارہ انگلی دا چند ٹوٹے ہو کے جڑدا ہے او دا حکم ہووے تے پتھرانو بولندا شور آ جاندا ہے او دا حکم ہووے تے پتھرانو بولندا شور آ جاندا ہے جس دل وچ پیارے محمد دا اس دل وچ نور آ جاندا ہے جدوں کریے ذکر محمد دا محفل سرور آ جائے۔ ناظم اعلیٰ عبدالرشید حجازی صاحب کے حکم پر میں دعوت خطاب دیتا ہوں محترم فضائل محمود صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا اہل الکتاب لا تغلوا فی دینکم غیر الحق قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم او کما قال ایاکم والغلو فی الدین فإنما اہلک من کان قبلکم الغلو فی الدین رواہ النسائی۔ دین اسلام دین اکمل اور دین مکمل ہے، اس کے اندر کسی قسم کی اور نقص کی کوئی گنجائش موجود نہیں ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ دین اسلام دین مکمل اکمل ہے، لیکن اللہ رب العالمین نے پہلے ادیان جو گزر چکے ہیں ان کے اندر غلو کی وجہ سے ان کے مذاہب کی ہلاکت کا ذکر کیا، اور امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت کو غلو سے بچنے کا درس دیا۔ غلو یہ ہے کہ کسی چیز کی کچھ حدود اور قیود ہوتی ہیں، آپ اس کی حدود اور قیود سے بڑھ کر اسے آگے پہنچا دیں، حدود اس کی کراس ہو جائیں، حدوں سے وہ تجاوز کر جائے، یہ غلو ہے۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کے راوی ہیں، فرماتے ہیں اہل نجد سے ایک شخص آیا اور آ کر امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم کے پاس بیٹھا، کہنے لگا آپ مجھے اسلام کے بارے میں بتائیے کہ اسلام کیا ہے۔ رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خمس صلوات فی الیوم واللیلہ، 5 نمازیں ہیں بھائی دن اور رات کے اندر۔ کہنے لگا
हल अलैया मिन मजीद, इससे आगे कुछ? आकाए रहमत ने कहा ला इल्ला अंत तव्वा, फरमाया नहीं, 5 नमाज़ें फर्ज हैं, इससे आगे नफली है। फिर रहमत कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा वसियाम रमजाना, रमजान के महीने के रोजे फर्ज हैं। कहने लगा हल अलैया मिन मजीद, कोई और इससे बढ़ के किसी महीने के रोजे फर्ज हो? कहा ला इल्ला अंत तव्वा, सिर्फ अगर तू नफली रोजे रखना चाहे तो रख सकता है। फिर रहमत कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दर्स दिया, कहा वतोति ज़काता, ज़कात फर्ज है, अदा कर। फिर वही सवाल हल अलैया मिन मजीद, इससे बढ़कर? कहा ला इल्ला अंत तव्वा, ये कि तू नफली ज़कात को, नफली सदके को अदा करे। कहने लगा वल्लाही ला अज़ीदु अला हाज़ा वला अनकुसु, अल्लाह की कसम है मैं ना इससे बढ़कर कुछ करूंगा ना इससे कम कुछ करूंगा। रहमत कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा सादका, कहा अफलह इन सादका, कहा अगर ये सच कहता है तो फलाह पा गया। मालूम हुआ दीन इस्लाम के अंदर जो चीज फर्ज है, जो चीज ईमानियात के अंदर है, जो चीज एतकादात के अंदर है, जो चीज इबादत के अंदर है, ना उसमें किसी ज्यादती की गुंजाइश है और ना उसके अंदर किसी किस्म की कमी और तनकीस की गुंजाइश है। और जिन्होंने अपने दीन के अंदर गुलू किया, वक़ालतिल यहूद उज़ैर इब्नुल्लाह, यहूदियों ने गुलू किया, कहा उज़ैर अल्लाह का बेटा है। वक़ालतिन नसारा अल मसीह इब्नुल्लाह, और ईसाइयों ने कहा कि ईसा अल्लाह का बेटा है। और किया क्या? इत्तखज़ू अहबारहुम व रुहबानहुम अरबाबम मिन दूनिल्लाह, फरमाया उन्होंने अपने औलिया की, अपने नेक बंदों की, अपने पैगंबरों की जात के अंदर गुलू किया और उन्हें अल्लाह जुल जलाल के मुकाम तक पहुंचा दिया। और हजरत अनस रवायत करते हैं, कहा जब रहमत कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम मर के बिस्तर पर थे तो रहमत कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा लानतुल्लाहि अलल यहूदी वन नसारा इत्तखज़ू कुबूर अंबियाहिम मसाजिदा, फरमाया अल्लाह की लानत हो यहूदियों के ऊपर, अल्लाह की लानत हो नसरानियों और ईसाइयों के ऊपर, उन्होंने अपने नबियों की कब्रों के ऊपर सजदा गाह बना लिया। उन्होंने नबियों की जात के अंदर गुलूब किया, नबियों को अल्लाह के मुकाम पर पहुंचाया, वलियों को अल्लाह के मुकाम पर पहुंचाया। और रहमत कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा था अमा इन्नहुम, फरमाया सुन लीजिए, ये जो नसरानी थे, ये जो यहूदी थे, ये अपने औलिया की इबादत नहीं करते थे, बल्कि करते क्या थे? फरमाया जब उनके लिए उनके मौलवी, जब उनके लिए उनके सूफिया, जब उनके लिए उनके बुजुर्ग किसी चीज को हलाल करते वो उसे हलाल समझते, जब किसी चीज को हराम करते उसे वो हराम समझते। हजरात, आप दीन के अंदर किसी लिहाज से भी गुलूम करेंगे, दीन इस्लाम के अंदर उसी की सूरत भी गुंजाइश मौजूद नहीं है। इसी वजह से पिछली जितनी भी उम्मतें गुजरी हैं उनके ऊपर अजाब आए और उनके मुदाहिब बर्बाद हुए। किस वजह से? दीन के अंदर गुलूम करने की वजह से। और मैं कहता हूं कि यह जुमला अल्लाह मुश्किल कुशा है, मैं कहता हूं यह भी दुरुस्त नहीं है। जुमला यह दुरुस्त है, सिर्फ अल्लाह ही मुश्किल कुशा है, अल्लाह के अलावा कोई मुश्किल कुशा नहीं। और यही दीन के अंदर गुलूब है। आप वली को, आप अल्लाह वाले की जात को, आप किसी नबी की जात को उसकी जात से बढ़कर अल्लाह की जात के मुशाबे करते हैं, ये दीन इस्लाम के अंदर गुलूब। इसी वजह से पिछली उम्मतें तबाह हुई,
اے لوگوں سن لیجیے، کائنات کے لوگوں، وہ دعوت جو حضرت آدم علیہ السلام نے دی تھی، وہ دعوت جو اللہ کے پہلے رسول حضرت نوح علیہ السلام نے دی تھی، وہ دعوت جو 1,24,000 انبیاء کی دعوت ہے، وہ دعوت جس کے لیے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے طائف کی وادیوں کے اندر پتھر کھائے، وہ دعوت جس کے لیے صحابہ کو کوئلوں کے اوپر لٹا کر ان کی چربیوں کے ساتھ کوئلوں کو ٹھنڈا کیا، وہ دعوت جس کے ذریعے سے انہیں اونٹوں کے ساتھ باندھ کے 2 ٹکڑے کر دیا گیا۔ اللہ کی دھرتی کے اوپر اگر آج کسی کے پاس موجود ہے تو اہل حدیثوں تم، وہ حق کی دعوت، وہ توحید کی دعوت، وہ اسلام کی دعوت، وہ غلو سے پاک، وہ ہر قسم کی کمی زیادتی سے پاک جس طرح سے دین اسلام نے پہنچائی ہے، آج تمہارے اسٹیج کے اوپر موجود ہے۔ پہلی چیز، کبھی بھی اعتقادات کے اندر غلو نہیں کرنا۔ سبب کیا بنائے گا؟ اللہ کی ذات کے اندر شرک۔ اگلی بات کر کے اپنی بات کو ختم کرنا۔ دوسری بات، عبادات کے اندر کبھی غلو نہیں کرنا۔ اس میں اہل حدیثوں کے اندر بھی کمی موجود ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، اللہ کے حبیب علیہ السلام نے 10 ذوالحجہ کو مجھے کہا کہ یہ شیطان جمرات کو مارنے کے لیے مجھے کنکر پکڑا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، میں نے چنے کے دانے سے کچھ بڑے کنکر اللہ کے رسول اسلام کو دیے۔ رحمت کائنات نے پکڑے، فرمایا بمثل ہؤلاء، جس طرح کے یہ کنکر ہیں اس طرح کے کنکر مارے۔ پھر فرمایا ایاکم والغلو فی الدین فانما اہلک من کان قبلکم الغلو فی الدین، دین کے اندر غلو کرنے سے بچنا ہے، تمہارے سے پہلے امت غلو کی وجہ سے ہلاک ہوئی۔ تے ساڈے کئی بابے اتھے جاندے نے، او کنکر چھڈو شیطان نو جتیاں مارن لگ گئے، کئی تے اٹا چک لیندے، اور جن کی گھر میں جوانوں کی نہیں بنتی وہاں پر جا کے وہ جمرات کو مارتے ہیں پتھر، انہوں وجن نہ وجن اگلے بندے دے سر چ اٹ وجے تے دا کام اتھے پورا ہو جائے۔ یہ دین کے اندر غلو ہے، عبادت نہیں ہے، شریعت نہیں ہے۔ شریعت یہی ہے کہ آپ ایک چنے کے دانے کے برابر اسے بس پتھر کنکر مارے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کی روایت، سفر میں تھے صحابہ اکرام، دیکھا اللہ کے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک شخص کے اوپر کپڑا لے کر سایہ کیا ہوا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا اسے کیا ہوا ہے؟ کہا جی اس نے سفر میں روزہ رکھا ہے۔ اللہ کے حبیب علیہ الصلوۃ والسلام نے کہا لیس من البر او کما قال، فرمایا یہ چیز عبادت میں یا تقوی میں سے نہیں ہے کہ کوئی بندہ سفر کے اندر روزہ رکھے، یہ چیز بھی دین کے اندر غلو ہے۔ جب اسلام نے کسی چیز کی آپ کو اجازت دی ہے تو اجازت کو قبول کریں، اس سے بڑھ کے جب آپ کریں گے تو یہ دین کے اندر غلو ہے۔ حضرات شریعت وہی ہے جو رسول کائنات صلی اللہ علیہ وسلم نے ہم تک پہنچا دی، صحابہ کرام نے پیغام دے دیا۔ آپ کا 1 منٹ کا سجدہ کعبۃ اللہ کی طرف کیا جائے اور 10 منٹ کا سجدہ انڈیا کی طرف منہ کر کے کیا جائے، اللہ کی بارگاہ کے اندر وہ 10 منٹ کا سجدہ قبول نہیں ہے، کیونکہ اللہ کے حبیب علیہ السلام نے اس طرف منہ کر کے سجدہ کیا نہیں۔ فجر کی نماز کی فرضی رکعت کتنی ہے؟ کیوں جی تواڈے منڈا پنڈ کو 7-8 ہوندیاں نے یار، 2 ہی نے ہر پاس۔ فجر کی 2 رکعت ہیں، امام صاحب کسی دن 4 پڑھا دیں آپ پڑھ لیں؟ کبھی نہیں۔ کیوں؟ کیونکہ رحمت کائنات نے 4 پڑھی نہیں، 2 پڑھی۔ مغرب کی رکعت کتنی ہے؟ 3۔ کوئی 4 پڑھا دے، آپ پڑھنے کے لیے تیار، امام صاحب کھڑے ہوں گے، آپ فوراً لقمہ دیں گے، غلطی کر رہے ہیں۔ اور بھائی کیوں 2 کی 4 3 کی 4 ہو رہی ہیں؟ قابل قبول اس لیے نہیں ہے کیونکہ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فجر کی 2 سے 4 نہیں پڑھی ہیں، مغرب کی 3 سے 4 نہیں پڑھائی ہیں۔ حضرات عبادات ہیں، ایمانیات ہیں، اعتقادات ہیں، جتنے بھی اسلام کے احکامات ہیں، اگر شریعت کے اندر دائرے میں رہ کر رحمت کائنات صلی اللہ علیہ وسلم کے بتائے ہوئے طریقے کے مطابق ہیں تو اللہ کی بارگاہ کے اندر قابل قبول ہیں۔ اگر اس کے اندر غلو شامل ہے، زیادتی شامل ہے،
آپ کی عقیدت ہے کہ وہ قابل قبول ہیں، لیکن اللہ انہیں قابل قبول نہیں سمجھتا، کیونکہ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے وہ عمل نہیں کیا۔ اللہ ہمیں مسلک اہل حدیث کی خالص دعوت اور اسلام کی خالص دعوت کو اپنی مساجد، اپنے مدارس اور اپنے محلوں، اپنے علاقوں اور اپنے ماحول کے اندر اللہ نافذ کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔ اب میں دعوت خطاب دیتا ہوں فاضل نوجوان مقرر شیری بیان حضرت مولانا قاری بلال ساجد ڈوگر صاحب۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني فهما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ففروا الی اللہ انی لکم منہ نذیر مبین۔ الف ایک یاری سچے رب والی، تے باقی یاریاں سب خواریاں نے، تے کلمے جیا نئیوں ویرد کوئی، تے جندے وچ حقیقتاں ساریاں نے، تے جنہ رب دے راہ پلا چھوڑے، اونا جتیاں بازیاں ہاریاں نے۔ او بلال ساجد اچھوٹائی جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین، امام القبلتین، امام المجاہدین، امام المتقین، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے خاص۔ دوستو، بزرگوں، بھائیوں، اللہ پاک دا بہت شکر ہے جس اللہ پاک نے اس گئے گزرے دور دے اندر اپنے گھر دے وچ جمع فرمایا ہے۔ دعا کرو اللہ پاک اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے، کہو آمین۔ اور اللہ پاک سن سنا کے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ میرے بڑے ہی پیارے بھائی جان بلال بندیشہ صاحب اور استاد محترم مولانا حکیم ورمان صاحب، انہاں دی اے بڑی سجائی ہوئی محفل سونی ہے۔ میں علاقے بار دے علماء کرام ہی تشریف فرمان ہے، اللہ پاک انہاں دا آنا بھی قبول فرمائے۔ میں نام تو واقف نہیں، اور جماعت فیصلہ آباد دی ضلعی قیادت وہ بھی تشریف فرمائے۔ اللہ پاک سارا دا آنا قبول و منظور فرمائے۔ اینا وقت نہیں کہ تمہید نبی دا آغاز کیتا جائے، میں بلا تمہید اپنی بات دا آغاز کرنا چاہنا۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، تسی دو گلاں دا خیال رکھنا ہے۔ جدو قرآن پڑھیا جائے ادو سبحان اللہ کہنا ہے، نبی پاک دا نام آئے درود اینے پیار نال کہنا ہے، اینی محبت نال کہنا ہے کہ انج کر کے نا
گناہ سارے چڑھ جان تے اللہ دی رحمت آ جائے. اللہ اکبر. اللہ نبی پاک دے کول نا ایک بندہ آیا آ کے کہندا سونے من اقیاس الناس سیانا بندہ کون ہے دنا بندہ کون ہے. آپ فرماندے نے اکثر حملی موتی ذکرہ جڑا کثرت نال اپنی موت نو یاد کردا ہے لما بعد استعدادا پھر ان دی تیاری بھی کردا ہے. آمنہ دے لال فرماندے نے او جہانو سیانا بندہ ہے. اللہ اکبر. اللہ آدھرا غور کرنا توجہ فرمانا. آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا نام آیا تو کھل کے بولیا کوئی نہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم. میں تیرا ذوق برا کراں اے عرب دی زمین تے جو چل بن کے آئے عرب دی زمین تے جو چل بن کے آئے بڑا سونا ہے لوگوں نام محمد. نہ پہلے کوئی آیا نہ آوے کدے بھی جہانا تو اونچا مقام محمد. جدوں لوگ سونا محمد جا کہندے دوویں ہونٹ گٹ گٹ جفی پان لیندے دروداں سلامان دی بارش ہوئے ہر طرف تو تا بلال آکھے سلام محمد صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے من کان للہ کان اللہ لہ. جڑا بندہ اللہ دا بن جاندا ہے اللہ ہوندے بن جاندے نے. تے یاد رکھی میرے ویران اللہ اپنے بیلیاں دین کانڈ نہیں لگن دیندا. اللہ اپنے بیلیاں نو ذلیل نہیں ہون دیندا. بیلی رب دا ہوئے نام ذلیل ہو جائے اللہ دی قسم سوال ہی پیدا نہیں ہوندا نا. اللہ پاک جے یاریاں لاون تے آ جائیں اللہ گناہگاراں نال یاریاں لا لیندا اے. او پیار پاون تے آ جائیں او اگ دے پجاریاں نال پیار پا لیندا اے. جے نہیں یقین جل ہور چلا جانا ہر بنس بولے چلا جانا. میرے شیخ مولانا عبد الرشید مجاہد آبادی حافظ اللہ تعالی حال حیات نے اور بیمار نے دعا کرو نا اللہ میرے شیخ سمیت علماء حق جڑے بھی بیمار اللہ شفا عطا فرما دے کو آمین. قاری خالم جیسا بیمار نے اللہ شفا عطا فرمائے. میرے شیخ بیان کر دینے ایک وقت سی میں آگ دین پوجا کیتا کردا سان. ایک وقت سی میں مورتیاں دی پوجا کیتا کردا سان. آج اللہ پاک نے لوگاں دی ہدایت دا ذریعہ بنا چڑھیا نا او یاریاں لاون تے آ جائیں. میرا اللہ ڈاکواں نال یاریاں لا لیندا اے او پیار پاون تے آ جائے او گناہگاراں نال پیار پا لیندا اے. او کتھے مینوں یاد آ گیا فضیل بن عیاض. کون فضیل بدنام زمانہ ڈاکو فضیل. انیاں مشہوریاں او جڑا بال سوندا نہیں نام ماں دی بیٹا سون جا نہیں تا فضیل بن عیاض آ جائے گا. بچے ڈردیاں سو جانا. ایک دن انہیں سوچیا میں فلاں کار اندر کدے ڈاکا نہیں ماریا نا ادھر جا کے میں ڈاکا ماراں گا. رات دا وقت ہو گیا ہے. اے فضیل نے انج کر کے مکان نو سیڑھی لا دیتی ہے تے چڑھنا شروع کر دیتا ہے. ایک اللہ والے نے ویکھیا اے تا فضیل بن عیاض ان ہن میں کیویں روکاں. او جانا نہ میرے ویران منڈے
पिंड दे रहने वाले वीरा जेड़ा बंदा अखलाक दा भी गंदा होए ना ते किरदार दा भी गंदा होए बंदे उंदे कोलों बचदे फिरदे ने यार दफा हो जाए चंगा है ये ते चलाई जाए चंगा है इंदे मुंह की लगना ना आंदा है चोरी करन जा रहे हैं इन मैं किवें रोका ना हाथ ना रोक सकना ना मैं ज़बान नाल मैं रोक सकना हुण करां ते की करां अचानक ही ज़ुबान ते अल्लाह दा कलाम आ गया है अलम यानि लिल्लज़ीना आमनू अन तख़शा क़ुलूबुहुम लिज़िक्रिल्लाह क्या जे वेले नहीं आए ना ओ कदों वेले आउणगे ओ फज़ैल कदों रब दा बेली बनेगा कदों रब नाल यारियां लाएगा ओ मुंडे पिंड वाले आन इरदा गिरतवान वाले नौजवानां कुरानो सुनन दा परवाना मैं तेरे कोलों मीन सवाल करना चाहना उमरां लंघदियां जा रही ने कदों रब दा बेली बनेगा कदों रब नाल प्यार पाएगा ओ लोकां नाल यारियां ला लईयां लोगां नाल प्यार पा ले आई और रब नाल यारियां ला ले मेरे अल्लाह नाल प्यार पा ले ओ यार अपना हाले दिल जे किसे नू तू सुनाना चाहना ते सुनन वास्ते तैयार कोई नहीं किसे कोल टाइम ही कोई नहीं मेरा अल्लाह आंदा है तू सारी रात भी सुनावे मैं तेरा हाले दिल सुनांगा तू सारी रात भी मैनू पुकारे मैं सुनांगा तू नेरे आ जाए मैं तावी सुनांगा तू कवेले आ जाए मैं तावी सुनांगा अल्लाह अकबर अल्लाह इन्हें कुरान पढ़े अलम यानि लिल्लज़ीना आमनू अन तख़शा क़ुलूबुहुम लिज़िक्रिल्लाह ओ फज़ैल अजे वेले नहीं आए ना ओ कदों वेले आएंगे कदों रब दा बेली बनेगा ओ यारो मैं कहां करना कदे कदे आ तकरीरां ते आ कॉन्फ्रेंसां ते जुमे असर नहीं करदे कदे कदे वे हुंदा एक जुमला इंसान दी जिंदगी बदल के रख देंदा ना ऐसी सट वजी ऐसी सट नीचे आ गया ना कुरान दिल ते असर कर गया ना इंदी जनाब ज़मीन बंजर बदल गई ना ते जान दे ना मेरे वीरा ए कुरान है इनकलाबी किताब है दिलां दा सुकून है अल्लाह बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब अल्लाह पाक फरमांदे ने ओ सुकून लभण वाले हो मैं सुकून रखे ने ते अपने कुरान में चला के छड़े ने नान इस तो चंगा ते कलाम ही कोई नहीं अल्लाह दे पाक कलामा चो कुरान दा रुतबा वखरा है जिवें नबियां चो नबियां दे सुल्तान दा रुतबा वखरा है जबरील अमीन सिदरात गए महबूब खुदा दे कोल गए मेराज दी रात ने दस्या है इंसान दा रुतबा वखरा है हर जान ने एक दिन जाना है जद मौत ने आना बलाना है जड़ी निकले ओ दिन कदमां चे उस जान दा रुतबा वखरा है अनमोल सुखन दया मोतियां नू वंडिया है कई हजारां ने बाकी सारे शायर एक पासे हसान दा रुतबा वखरा है
اللہ اکبر اللہ غور کرنا جان دے ہونا او طفیل بن مردوسی اے جناب مکیاں لگیا نا لوگاں نے کہا او طفیل تم مکے جا رہے ہیں اوتھے نام نامی محمد صلی اللہ علیہ وسلم ان دی گل نہ سنی تے جیڑا بندہ ان دی گل سن لیندا ہے ان دا رہ کے ہو جاندا ہے اے سیاںا بندہ تے دنا بندہ مکے آن لگا انہاں کناں اندر روح دے بجے داخل کر لے تے جان دے ہونا کدے کدے دناواں دی دنائی نہیں بھی کم آندی دناواں دی دنائی نہیں کم آندی تو سنیا نا حضرت سلیمان پیغمبر دا کو ہد سی جہاں قرآن چ تذکرہ علماء موجود نے تے ایک دن نا سلیمان پیغمبر کہہ لگے ہد تو ایتھے بیٹھا ہے اور جڑا بچہ ہے نا اے تینوں کڑکی لائی کھڑائی کڑکی جان دے ہونا پھائی لائی کھڑائی تینوں پھڑنا چاہندا ہے تے سلیمان پیغمبر دا ہد کہن لگا سلیمان نبی جی اے حالے بچہ ہے حالے عمر دا کچا ہے میں انہوں چکمہ دے رہا سلیمان پیغمبر چلے گئے واپس آئے نا تے بچے نے ہد پکڑیا تے لئی پھرے سلیمان پیغمبر کہندے نے ہد اور 10 تیری دنائی کدھر گئی سیانا بھی بڑا سی دنا بھی بڑا سی تے پتہ کی کہندا ہے اذا جال قدر عمی البصر سلیمان پیغمبر جی جدوں تقدیراں جانکاں انیاں ہو جاندیاں نے ادو تدبیراں نہیں چل دیاں اے سیانا بندہ دنا بندہ کنا اندر رون دے بجے داخل کر لینے آندہ میں کی وینا ماں ایک سونے جا چہرے والا محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے چہرے دی گل آ گئی ہے تے میرا دل کر دے میں حصہ ملا دے ماں کیڑا چہرہ میرے پیغمبر دا اور میں صدقے نورانی دند نے اچھی کو سبحان اللہ ایوے نہ بوو جویں دم کرونا کو سبحان اللہ اور میں صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے تھوڑا جنہ تبسم آ گیا ہر پاسے ہی چالن لا گیا کوئی چہرے نون تلوار کہے کوئی بدردان چمکار کہے میں چن کہاں انصاف نہیں چند اپنا چہرہ صاف نہیں اور چند آپ پکھائی دید دان پاجلا کے اندائی دان ایتھے یوسفان دی کوئی وان نہیں کوئی اچھی لیندہ سا نہیں اور جا پوچھ لے حبشی بلال نو جیسے ڈٹھائے میرے لال نو اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر کو لو انہیں قرآن سنے آتے مسلمان بن گیا نا اور میٹھی جائی بولی جی دے کنا وچ پہ گئی وانگ شکاری وانگو دلانو لے گئی اور سالان دے پینڈے کر کے دینام تے گئی اور طالب ہزاران کر گئے سیر آسمان دی چوک وسندی ڈٹھی جگان دے پیر دی آؤ جناب والا بہادور نہ چلی جائے اے فضائل اے نیچے آگے آنا آندہ قرآن پڑھنے والے سن لیں آج تو بعد میری پکی تے سچی توبہ نام تو گواہ جان دوڑ پہ آنان تے جنگلان
دی طرف چلا گیا آندا ایتھے جا کے میں اپنی زندگی گزار دیواں ایتھے جا کے اللہ دی بندگی کر دیاں میں زندگی گزار دیواں گا ایک ورہانے نو چلا گیا جنگلہ نو چلا گیا اللہ اکبر اللہ ادھر ویکھیا جے ادھر ایک قافلہ آ گیا اے رات نو بارشاں گئیاں نا ایک قافلہ دو چار ساتھی اے بھی ورہانے نو چلے گئے تے میرے لے ویکھو نا ایک کمرے اندر فضیل بن عیاض بیٹھا ہے دوسرے کمرے اندر ایک قافلے والے آن کے بہ گئے اے 5-7 ساتھی قافلے والے اے آن کے بہ گئے انہاں وچوں ایک بندہ کہندا ہے اب رات نو سفر نہیں کران گے نا دوجا کہندا کادے واسطے کیوں نہیں سفر کران گے کہن لگا کہ رات نو باہر فضیل ڈاکو نہ مل جائے نا اے گلا فضیل دے کنا اندر پہ گئیاں تے چیخا مار کے رو پیا آنا ہائے اللہ سونے میں تیری قوم نو میں تیرے لوگاں نو اینا ہی پریشان کر دیتا ہے میں اینا لوگاں نو اینا ہی پریشان کر دیتا ہے ٹائی مار کے رو پیا نا ہن کی کرے فضیل کدھر جائے نا فضیل دا دل کہندا ہے اوے فضیل جانا ہی تے جا کعبۃ اللہ دے اندر چلا جانا ہن فضیل بیت اللہ اندر آ گیا نا آ کے کہندا ہے اللہ سونیا مینوں پتہ ہے نا میرا تیرے گھر وچ جانا اللہ تینوں چنگا نہیں لگدا اللہ سونیا مینوں پتہ ہے نا میں بڑا گنہگار ہاں میں تیرے گھر وچ آ گیا تے تینوں چنگا نہیں لگدا او چنگے آندا تے ہر کوئی ہووے تے تو مندے آندا والی اکو سہارا تیرے نام دا ساڑی عملوں جولی خالی آندا اللہ سونیان میں عمران دا چوران میں عمران دا پاپیاں او کر کر بدیاں بڑھا ہویوں تے نکل گیا کب تیرا اجے بھی بدیوں باز نہ آیا تے واوا شخص دلیرا تے بیت اللہ دے چکر لاندے تسی میرے لے ویکھو نا میں تونوں ویکھ رہا تے گلا آخری کریے تے گلا مکائیے نا اے بیت اللہ دے چکر لا رہا ہے بیت اللہ دے چکر لا رہا ہے تے وقت دا حکمران انہیں ویکھیا کہ فضیل بن عیاض نام تے آپ چل کے آ گیا او منڈے پنڈ والے ایتھے میں تینوں اشارہ کرا تو سمجھ جائے اے کتنا بڑا ڈاکو ہے اے کتنا بڑا دلیر ہے نا سوشل میڈیا تو بغیر جنیاں مشہوریاں وقت دے حکمران تک ہونا اندازہ لگاؤ نا او کتنا بڑا ڈاکو ہوئے گا او کتنا بڑا ڈکیٹ ہوئے گا تے وقت دا حکمران آپ چل کے انہیں کو لا گیا فضیل بن عیاض کو لا گیا آ کے کہندا ہے او فضیل تینوں میں اللہ دے گھر وچ ویکھیا ہے دل باغ ہو گیا نا بڑا دل خوش ہو گیا آج مانگ لے کی مانگنا جو منگے گا دے دیاں گا جو سوال کرے گا دے دیاں گا ایتھے عقیدہ بھی نوٹ کری فضیل دا عقیدہ بھی نوٹ کری نا فضیل کہندا ہے او بادشاہ تو بادشاہ ضرور ہے حکمران تو ضرور ہے اللہ دے گھر وچ کھڑا ہو کے میں تیرے کول منگا جوڑ نہیں بندا ہووے بیت اللہ ہووے رب دا گھر میں تیرے کول منگا اے جوڑ نہیں بندا اے تے او گل ہو گئی نا او منگتے کولوں منگتا منگے تے روے مرادوں خالی اس کی دینا دان محمد تیرا آپ دان سوالی او پانڈے ہوتے نیوں لگاویں او تیری کیا دنائی
जिन्यों लगा सकारी घर ते जिन्ने शक्ल बनाई एक दिन बाहर मुलाकात आ गई ने ए वक्त दा कुरान कहंदा है ओ फज़ैल अज ही मंग ले अज बाहर अल्लाह दे घर विच नहीं आ गए अज ही मंग ले जो मंगेगा दे देंगा फज़ैल कहंदा बादशाह तू नहीं दे सकना ना आंदा मैं किड्डा वड्डा बादशाह मैं दे सकना वा आंदा तू नहीं दे सकना आंदा मैं दे सकना फज़ैल कहंदा है जे लेके दे ना सकना है तेरा बकोलो जन्नत ले देना और मैं जन्नत लेना चाहना वक्त कुरान दिया चीखा निकल गईया आंदा फज़ैल ये तो पता नहीं है मैनू भी मिलनी है कि नहीं मिलनी कोई मेरे को दुनिया दा सवाल कर जायदादा मंग ऊंटां दी जोड़ी मंग बैलां दी जोड़ी मंग कोठियां मंग पैसे मंग जमीना मंग मैं तेनों देवांगा ना ये कहंदा सुन ले बादशाह ये पूरी अकीदे दी गल आ गई है ये पूरी दुनिया नू बनाने वाला मेरा अल्लाह है उस अल्लाह कोलों कदे मैं दुनिया नहीं मंगी ते तेरे कोलों किवें मंग लवा अल्लाह अकबर अल्लाह वो भी वेले आ गए फज़ैल हसदा ही कोई नहीं फज़ैल मुस्कुरांदा ही कोई नहीं किसी ने पूछया ओ फज़ैल तू हसदा क्यों नहीं है मुस्कुरांदा क्यों नहीं है आंदा लोगों मैं तेनू दसना वां मैं क्यों नहीं हसदा वां कई लोग अल्लाह पाक ने जहन्नमी बना दिते ने कई लोग अल्लाह पाक ने जन्नती बना दिते ने जन्नतियां दा ते मैनू नहीं पता लेकिन जहन्नमियां दा हसना नहीं बनदा उन्नी देर तक मैं हसना नहीं है जिन्नी देर तक मैनू पता ना लग जाए मैं जन्नतियां या जहन्नमियां वो भी वेले आ गए वो जुदाइयां वाला वेला वो बीवी तो जुदाइयां वाले वेले वो खाम तो जुदाइयां वाले वेले वो दौलतां दे छुटण दे वेले वो शोहरतां दे छुटण दे वेले रिश्तेदारियां तो जुदाइयां दे वेले केड़े वेले ओ मौत दे हथों हर कोई बाजियां हारिया मौत दे हथों हर कोई बाजियां हारिया ओ तू भी ख्याल रखी भाई प्यारिया मौत ने शेरां ते बघियाड़ा नू मारिया केरे जाट न मारे तेरे ताई अगे मुलना कहंदे ने ओ तेरे नालों चंगे चंगे टुर गए जहान तो ओ भी हाथ तो बैठे ऐ सोनी जई जान तो ओ वेख ले तू जाके विच कबरां पईयां निशानियां दिन रुलन गियां तेरिया जवानियां ओ छड़ दे गाफला ए कूड़ियां कहानियां एक दिन रुलन गियां तेरिया जवानियां आहो अगला गल सुनो ना ते गल तेनू समझ आ जा मेरे वीरा फज़ैल फौत हो गया ना ते गुसल देर वाला बयान करदा एवें लगदा सी जिवें तेरा मुस्कुरांदा पिया है ना ये हंसी जा रहा है मुस्कुराई जा रहा है फफिरू इल्लल्लाह लोगों अपने रब दी तरफ आ जाओ ना एक दिन ऐसा होने वाला है अल्लाह से भी कर अंदर तेरे ते मेरे लान हो जाने ने फेसबुक ते पोस्टां चढ़ जानियां ने जनाजे पढ़ा दिते जाएंगे कबर अंदर ला दिता जाएगा उस तो पहला फफिरू इल्लल्लाह अपने रब दी तरफ आ जाओ ते गल मुक गई ऐ फकीर तूनू पैगाम देना चाहता है ना उलमा दी कसरत दी तादाद दी वजह तो मेरे को टाइम थोड़ा ते गल मुका देवा अफसोस फकीर दा पैगाम और सब बुराइयों कर हुन तौबा ते अल्लाह ही बख्शल हारा तो
تباہ کیتیا مول نہ ماری تے ہو جاسی چھٹکارا تے ہے شیطان بندے دا دشمن تے پیچھا مول نہ چھوڑے جم دیا تائیں تے مار دیا تک اے ویر کدے نام موڑے وما توفیق الحمدللہ ثم الحمدللہ سالانہ عظیم الشان جلسہ منڈا پنڈ نہایت اہم انداز دے نال تساں احباب دی محبت سامعین و سامعات اللہ پاک سبنا دا آنا قبول فرما کے بخشش دا ذریعہ بنائے۔ بزرگ عالم دین مناظر اسلام حضرت مولانا عبدالرشید ارشد صاحب حافظ اللہ تعالی باوجود بیمار دے انہاں دی شفقت ہے اس سالانہ جلسہ عام تے تشریف لیاندے نے الحمدللہ سوالان دے جواب دے رہے سن۔ اللہ پاک انہاں دی زندگی دے اندر خیر و برکات دا نزول فرمائے۔ سارے ساتھی جڑے اگے پیچھے کھڑے ہو ذرا اگے تشریف لے آؤ۔ حضرت مولانا یاسین بلوچ صاحب، حضرت مولانا بلال معاذ صاحب، حضرت مولانا عمر صدیق صاحب انشاءاللہ الرحمن ان قریب اسٹیج تے موجود ہون گے۔ سارے احباب محبت پیار دے نال تشریف رکھو، علماء کرام دے بیانات سن کے اپنے قلوب و ذہان منور فرماؤ۔ ہن میں تواڈے سامنے نعت واسطے دعوت دواں گا کہ عبد الرحمن بن قاری محمد زبیر صاحب او آن اور نظم پیش کریں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پڑھ کلمہ دل اندر بغض رکھے تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دمر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے گندیاں چوری چور کرے تے جدے گندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ او جیڑی رب دے قرآن لئی بول دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ۔ او میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں کونا، میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں کونا۔ درود و سلام صحیح تے ہون لکھا کروڑا، میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں کونا۔ تے مائی آمنہ کی فرماندیاں نے ٹکڑا ہے میرے دل دا ہسدا تیرے دا کھلدا، ٹکڑا ہے میرے دل دا ہسدا تیرے دا کھلدا۔ مائی آمینہ بتاوے نہیں جوڑ کوئی میرے سلدا، سونا جو لب گلاوے قرآن بن جاوے، سونا جو لب گلاوے قرآن بن جاوے۔ او چند آسمانی او چند آسمانی سونے دا گئے کھڈونا، کوس
سبحان اللہ. اور جنہ دا ایمان ہے نبی پاک سونے نے سب تو سونے نے کو سبحان اللہ. اور او چند آسمانی سونے دا گئے کھڑونا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں کونا. اور مدنی کریم نے آقا آقا سب تو حسین آقا. مدنی کریم میں آقا آقا سب تو حسین آقا. ننگے سرانو کجیا رؤوف الرحیم آقا. اللہ دے بعد غستی سب تو عظیم آقا. کھل کے عظیم آقا کھل کے عظیم آقا سونا تے من مونا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں کونا. اور زغرات پاک بابا بابا آکے وسایا کعبہ. زغرات پاک بابا بابا آکے وسایا کعبہ. اللہ نے دین دے لئی چن چن دیتے صحابہ. ہر یار مدنی دجے جنت دگے شہزادہ. ہر یار مدنی دجے جنت دگے شہزادہ. او ساجد نے منکرانے او ساجد نے منکرانے پٹ دے تے مرتے رہنا. میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں کونا. السلام علیکم. ماشاءاللہ ننھا طالب علم محسن منیر آن اور نظم پیش کریں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. محمد دیا کی تعریفاں سناوا میں عربی دیا کی تعریفاں سناوا میں آقا دیا کی تعریفاں سناوا میں سوہنے دیا کی تعریفاں سناوا محمد دیا کی تعریفاں سناوا. او دی کالی کملی تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں محمد دیا کی تعریفاں سناواں میں عربی دیا کی تعریفاں سناواں. بڑا ظلم مکے دے ظالم کماندے بڑا ظلم مکے دے ظالم کماندے رہے راواں دے وچ او کنڈے بچھوندے انہاں لئی وی عربی نے منگیاں دعاواں انہاں لئی وی محمد نے منگیاں دعاواں انہاں لئی وی سونے نے منگیاں دعاواں. میں عربی دیا کی تعریفاں سناواں میں سونے دیا کی تعریفاں سناواں. محمد دے روزے تے رحمت برس دی آقا دے روزے تے رحمت برس دی مدنی دے روزے تے رحمت برس دی تے دیدار اس دے نو دنیا ترس دی. او دے پیراں دی خاک سرما بناواں او دے پیراں دی خاک سرما بناواں. میں عربی دیا کی تعریفاں سناواں میں سونے دیا کی تعریفاں سناواں میں آقا دیا کی تعریفاں سناواں
میں محمد دیاں کی تعریفاں سناواں. السلام علیکم. ماشاءاللہ جزاکم اللہ و احسن جزا. ساتھی بھی محبت پیار دے نال تشریف رکھو. انشاءاللہ الرحمن مرکزی علمائی کرام ہونے تواڈے نال ہم کلام ہون گے. قریب ہی پہنچنے والے نے انشاءاللہ الرحمن. اللہ رب العزت اپنی رحمت دے نال علماء دی حفاظت فرمائے اور یہ دینی پروگرام یقیناً اسلامی اصلاحی اور تربیت دے لحاظ دے نال ریڑھ دی ہڈی دی حیثیت رکھتے ہیں. اللہ پاک خیر و برکات دے نال قبول اور منظور فرمائے. ہن میں تواڈے سامنے دعوت دواں گا محمد فیاض متعلم دارالقرآن قرآن اور تواڈے سامنے چند منٹ گفتگو فرمان. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. سامعین محترم، بزرگوں، بھائیوں، اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ارشاد فرمایا کہ ہر مسلمان تے فرض ہے کہ اپنے ماں باپ دے نال حسن سلوک کرے. حضرات، آج دے اس گئے گزرے دور دے اندر بڑے بڑے نوجوان ویکھے نے جنہاں نو ماں باپ بچپن دے اندر بڑے لاڈاں نال پال دے نے، لیکن جدوں جوانیاں چڑھ دے نے اللہ دی قسمیں وہی ماپیاں دے منہ تے تماچے مار دے نظر آندے نے. حضرات، آؤ اللہ پاک دے قرآن وال. اللہ پاک دا قرآن کی اعلان فرما رہا ہے، میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہون والا اللہ دا قرآن کی اعلان فرما رہا ہے. اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ اکبر، اللہ اللہ. دنیا کائنات کے اندر زندگی گزارن والے لوگوں، حضرات آؤ نا تانوں میں دساں ماں باپ دے نال حسن سلوک کی ہوندا ہے. او ویرا بڈھے بڈھے بابے تے بیٹھے نے نا، او ویرا ایک بابے نو تو سیڑ تے جا کے پوچھ لے بابا جی تیرے چہرے تے چٹی داڑھی کیوں آ گئی ہے؟ اللہ دی قسمیں اگر نوجوان پتر باپ دیاں اکھاں چکاں پا کے باپ ایک گل بھی کر دے باپ تے اس دن ہی بڈھا ہو جاندا ہے نا. اللہ اکبر، اللہ اللہ. وہ لوگ ایک وہاڑ والا میرے نبی کو آیا نا، آ کے کہن لگا اللہ دے نبی جی میں سب تو زیادہ پیار کنے نال کراں؟ نبی پاک کہن لگے امو کا. جا میرے بندیا تو اپنی ماں دے نال جا کے پیار کرنا. انہیں دوسری مرتبہ پھر سوال کیتا، اللہ دے نبی نے کیا نہ جا اپنی ماں نال محبت کرنا. انہیں تیسری مرتبہ پھر سوال کیتا ہے، نبی پاک کہندے نے جا اپنی ماں نال پیار کرنا. انہیں جدو چوتھی واری سوال کیتا ہے، اللہ دے نبی نے کیا نہ جا اپنے باپ نال محبت کر. وہ لوگوں تین درجے اللہ پاک نے ماں نو دیتے نے، ایک درجہ اللہ پاک نے باپ نو دیتا ہے. وہ لوگوں آؤ نا تانوں میں دساں اس معاشرے دے اندر اپنے ماں باپ دے نال حسن سلوک کرو. اللہ پاک دے کولوں دعا ہے
اللہ پاک سانو اپنے ماں باپ دے نال حسن سلوک کرن دی توفیق عطا فرمائے۔ میں دعا کرنا جنہ دے والدین اس دنیا تو جا چکے نے، اللہ پاک انہاں نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ مولانا بلال معاذ صاحب تواڈے سامنے حضرت مولانا یاسین بلوچ صاحب موجود نے۔ مولانا اچھا مولانا ثاقب ربانی صاحب نعت رسول مقبول اچھا مولانا قاری انس معاذ صاحب۔ السلام علیکم رحمت اللہ۔ تمام احباب داری دسبود اسلام دا جواب بلند آواز نہ دو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں انشاءاللہ نعت رسول مقبول دے چند اشعار پڑھ کے اجازت چاہاں گا، توجہ سماعت فرماؤ۔ او جگ تین سمی کوئی آمنہ دے لال دا، جگ تین سمی کوئی آمنہ دے لال دا، جگ تین آمنہ دے لال دا، ہویا گی نہ ہونا کوئی سونا یوم دے نال دا، جگ تین سمی کوئی آمنہ دے لال دا، جگ تین سمی کوئی آمنہ دے لال دا۔ حضرات بڑا پیارا جملہ توجہ فرما دے جانا، رکھیا جمنا دل وچ پیار نبی پاک دا، رکھیا جمنا دل وچ پیار نبی پاک دا، چکھ لے گا مزیوں نہ جنتی شراب دا۔ جنہ جنہ دے دل جے نبی پاک دا پیار بلند آواز کو سبحان اللہ۔ رکھیا جمنا دل وچ پیار نبی پاک دا، رکھیا جمنا دل وچ پیار نبی پاک دا، چکھ لیا مزیوں نہ جنتی شراب دا، ویکھیا کمال سید حسن جمال دا، جگ تین سمنی کوئی آمنہ دے لال دا، جگ تین سمنی کوئی آمنہ دے لال دا، ہویا گی نہ ہونا کوئی سونا یم دے نال دا، جگ تین سمنی کوئی آمنہ دے لال دا۔ آخری جملے تے میرا سلام حضرات تڑپ جو پروانہ توجہ فرما دے جانا، پھر میں کیوں نہ کہتا جاواں او دسنی حلیمہ صاحب دی جا کتھوں لے آئیں گے سونا لال، دسنی حلیمہ صاحب دی جا کتھوں لے آئیں گے سونا لال، اکھیاں مازا البصر، اکھیاں مازا البصر، واللیلت کٹلے وار، لوکندا چپتا چند اسمانی، لوکندا چپتا چند اسمانی، ویخ کے حسن و جمال، دسنی حلیمہ صاحب دیا کتھوں لے آئیں گے سونا لال۔ آخری جملہ تے میرا سلام، جدو میرا جملہ پورا ہوئے بلند آواز کہنا پائے گا سبحان اللہ، پھر میں کیوں نہ کہتا جاواں ان دے ہوتے ہی قرآن بنے، او بولے دا فرمان بنے، علم نشرح لک صدرک، علم نشرح لک صدرک، دوبارہ رفعنا لک ذکرک، علم نشرح لک صدرک، دوبارہ رفعنا لک ذکرک، طرف جاؤ پروانے طرف جاؤ، علم نشرح لک
صدرك ورفعنا لك ذكرك سونے دی تعریف کراں میں سونے دی تعریف کراں میں او جندہ واصف ذل جلال دس حلیمہ سعدیہ کہ تو لے آئی دے سونا لال دس حلیمہ سعدیہ کہ تو لے آئی سونا لال جزاکم اللہ خیر و احسن جزا ماشاءاللہ جڑے ساتھی باہر نے اندر تشریف لے آؤ ہن ماشاءاللہ انتظار دیاں کڑیاں ختم نے مقرر ذیشان خطیب پاکستان حضرت مولانا یاسین بلوچ صاحب ماشاءاللہ تاڑے نال ہم کلام ہوندے نے اور سارے ساتھی بیداری دا ثبوت ہو نعرہ تکبیر اجے آواز صحیح نہیں آ رہی بلوچ صاحب اس طرح نے مجمع نو بیان نہیں کر دے پریشانی بڑھے گی لہذا بیداری دا ثبوت دو عظمت مصطفیٰ شان صحابہ علماء اہل حدیث حضرت مولانا یاسین بلوچ صاحب آدمیاں کڑیاں ختم ہو گیا میں انشاءاللہ چند جملے تو صحباب کی نظر کر کے اجازت چاہوں گا پیار میں بنا تشریف ہو اللہ واللوکانو بلاندے روانگے اللہ واللوکانو بلاندے روانگے توحیدیاں توحید سناندے روانگے جڑے جڑے توحیدی بیٹھے نے اتنا بڑا اجتماع انشاءاللہ آواز آنی چاہیے اللہ واللوکانو بلاندے روانگے توحیدیاں توحید سناندے روانگے توحیدیاں توحید سناندے روانگے اللہ کلا مشکلاں آسان کردا مہربانی اللہ مہربان کردا پیغام سارے جگ نو پہنچاندے روانگے توحیدیاں توحید سناندے روانگے اللہ واللوکانو بلاندے روانگے توحیدیاں توحید سناندے روانگے پھر میں کیوں نہ اللہ دے فضل و کرم دے نال کہہ جاواں صرف تو جملے پیش کراں گا دی اجازت چاہواں گا آمینہ دا ہے لال سونا جگ تے آیا پاک مال سونا آمینہ دا ہے لال سونا جگ تے آیا پاک مال سونا دائی غلیمہ جھلا جھلاوے تک کے مکھڑا لوری سناوے کوئی نہیں رلدا اندے نال سونا جگ تے آیا پاک مال سونا آمینہ دا ہے لال سونا جگ تے آیا پاک مال سونا آکے غلیمہ ہوئی اخیرے جگ تو سونا شیما دویرے جگ تو سونا شیما دویرے کوئی نہیں رلدا اندے نال سونا جگ تے آیا پاک مال سونا آمینہ دا ہے لال سونا جگ تے آیا پاک مال سونا ان پر سب نے خطاب فرماندے نے خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب ایک دفعہ ذرا اپنی بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب